فرانس دے صدر، اوہناں نے بھارت دا حالیہ سرکاری دورہ کیتا، عظیم سفارتی کارنامے ورگا اک فضا جیہڑی ہے نا، اوہ قائم ہو گئی۔ گویا کہ ایہہ دورہ بھارت واسطے اک بہت وڈے عروج دا اعلان ہو گیا۔ نیو دہلی دے وچ استقبال دی تقریب ہوئی ہے اور اچا پروٹوکول دا نمائش وی کیتا گیا ہے اور اک خصوصی عالمی اسٹریٹجک شراکت داری دا اعلان وی کیتا گیا۔ ایہہ سارا کجھ بڑے پرعزم انداز دے وچ میڈیا دے وچ پیش کیتا گیا۔ اس زاویے توں انج نظر آندا پیا کہ جیویں کہ بھارت اور فرانس ہن عالمی طاقتاں دے درمیان مستقبل دی کوئی نویں محاذ بندی تشکیل دیندے پئے۔ بھارت دا خیر بس نہیں چلدا پیا سی وی اوہنوں کجھ ہور وی پیش کر دیندے۔ ایہناں نوں کوئی ماڑی جیہی انگل پھڑاندا نا بھارتیاں نوں، ایہہ پوری بانہہ ہی اوہدی لین نوں تیار ہوئی جاندے وی سانوں بانہہ ہی دے دے پوری دی پوری۔ لکھیا ایہہ جا رہیا ہے کہ بھارت ہر بلاک نوں گلے لاندا ہے، مگر بیانیہ ہر بلاک واسطے الگ الگ ہے۔ گلے لان تے میں اک گل کہواں گی کہ بھارت کوئی سفارتکار اگر آندا نا، ایہناں دا وس نہیں چلدا، ایہہ گھروں رشتہ وی دے دین اوہنوں، کہہ لو ساڈی بچی وی نال لئی جاؤ۔ میں تمہیں یہ شراپ دیتی ہوں، جا، اگلے 3000 سال تک توں کدی سپر پاور نہیں بن سکدا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دا ولاگ شروع کردے ہاں کہ جدوں فرانس دے صدر، اوہناں نے بھارت دا حالیہ سرکاری دورہ کیتا تے پوری فضا دے وچ اک عظیم سفارتی کارنامے ورگا اک فضا جیہڑی ہے نا، اوہ قائم ہو گئی۔ گویا کہ ایہہ دورہ بھارت واسطے اک بہت وڈے عروج دا اعلان ہووے۔ نیو دہلی دے وچ استقبال دی تقریب ہوئی ہے اور اچا پروٹوکول دا نمائش وی کیتا گیا ہے اور اک خصوصی عالمی اسٹریٹجک شراکت داری دا اعلان وی کیتا گیا۔ ایہہ سارا کجھ بڑے پرعزم انداز دے وچ میڈیا دے وچ پیش کیتا گیا۔ اس زاویے توں انج نظر آندا پیا کہ جیویں کہ بھارت اور فرانس ہن عالمی طاقتاں دے درمیان مستقبل دی کوئی نویں محاذ بندی تشکیل دیندے پئے۔ بھارت دا خیر بس نہیں چلدا پیا سی وی اوہنوں کجھ ہور وی پیش کر دیندے۔ ایہہ بیانیہ بڑے فخر نال جیہڑا نا اوہ میڈیا دے اتے، میڈیا دے جیہڑے ٹاک شوز نیں اوہناں دے اتے اور حکومتی نیوز ریلیز دے وچ جیہڑا نا اوہ شامل کیتا گیا اور سوشل میڈیا دے اتے وی پوسٹاں جیہڑیاں اوہ گردش کردیاں رہیاں۔ ہر گزردے بیان دے نال ایہہ تاثر قائم کیتا گیا کہ بھارت نہ صرف عالمی سیاست دے وچ اہم مقام رکھدا ہے، بلکہ جناب مستقبل دی ٹیکنالوجی، دفاع، تعلیم، ثقافت اور تعاون اور یورپ دی طاقتاں دے بالکل برابر کھڑا ہویا ہے آ کے۔ مگر جدوں آپاں صرف دعوے اور بیانیے دے پردے دے پچھے جھانکدے ہاں، تاں فیر منظر بالکل ہی کجھ ہور دکھائی دیندا ہے۔ اپنے آپ نوں ویسے نا انسان نوں کوئی قابلیت ہووے نا، تاں اوہنوں اوہدا شور شرابہ یا وکھاؤن دی ضرورت نہیں پیندی ہے۔ اوہ قابلیت دنیا اپنے آپ دیکھ لیندی ہے۔ فرانس نے واقعی کجھ معاہدے کیتے ہے، طلباء تبادلے، AI اور ہیلتھ سینٹرز، دفاعی تعاون دے وعدے، لیکن ایہہ سارا کجھ، اوہ تفصیلات اور اوہ عملی نفاذ واضح طور تے سامنے نہیں آیا جو کہ اک مضبوط دیرپا تعلق دی علامت ہووے۔ ایہناں معاہدیاں نوں حکومتی پوسٹ دے وچ وڈے وڈے الفاظ دے نال پیش کیتا جاندا ہے، مگر حقیقت وچ ہن وی بہت سارے جیہڑے نیں نا، اوہ شقاں دے اتے مذاکرات مرحلے دے وچ ہیگے نیں، جس دا مطلب ایہہ ہے کہ ایہہ سارا کجھ وعدے جیہڑے وی کیتے گئے نیں، اوہناں نوں ہجے عملی جامہ پہنان دے وچ ٹائم لگنا ہے یا عملی جامہ تاں پہنایا نہیں۔ بھارتی میڈیا نے اس دورے نوں ایداں پیش کیتا کہ جیویں کہ فرانس نے بھارت دی قیادت تسلیم کر لئی ہے۔ سوشل میڈیا دے اتے ویڈیوز اور بہت ساریاں چیزاں جیہڑیاں اوہ شیئر کیتیاں گئیاں، جنہاں وچ ایہہ آکھیا گیا کہ جی بھارت ہن یورپ دیاں طاقتاں دے نال مل کے موڈھے نال موڈھا جوڑ کے کھڑا ہے۔ آیا کہ جیویں میکرون نے ہندوستانی مستقبل ٹیکنالوجی نوں حوصلہ افزائی دتی ہووے۔ لیکن فیر اوہی سوال زور پھڑدا ہے اور اٹھدا ہے کہ ایہہ سارا کجھ مظاہرے نیں یا حقیقی طاقت دا وی مظہر ہیگا ہے؟ ایہناں نوں کوئی ماڑی جیہی انگل پھڑاندا نا بھارتیاں نوں، کوئی باہروں کوئی بندہ سفارتکار آ جاوے نا، اوہ ماڑی جیہی انگل پھڑاندا نا، ایہہ پوری بانہہ ہی اوہدی لین نوں تیار ہوئی جاندے وی سانوں بانہہ ہی دے دے پوری دی پوری۔ ٹھیک ہے، اک دلچسپ پہلو ایتھے ایہہ وی ہے کہ اکثر بھارت بہت وڈے وڈے دعوے کردا ہے کہ اسیں جی اسٹریٹجک توازن پیدا کردے پئے ہاں۔ امریکہ، یورپ، روس اور ہن فرانس دے نال وی تعلقات متوازن اور ہم آہنگ رکھن دی گل ہوندی پئی ہے، لیکن اس توازن دے بیانیے دے وچ تضاد موجود ہیگا، کیونکہ عالمی سطح دے اتے بھارت دیاں پالیسیاں اور بیانات بعض اوقات نہیں، بلکہ بہت ساریاں جگہ دے الگ الگ ڈائریکشن دے وچ جاندے پئے۔ مثلاً جیہڑا میں، تسی پچھلا ولاگ میرا سنیا ہے کہ مغرب دے اتے اوہ بھگونت سنگھ نے کیویں نعرے بازی کیتی ہے۔ ٹھیک ہے، اک پاسے تاں تسی نظریاتی بیانات مغرب دے بارے چ کردے آ، دوجے پاسے اسی مغرب دے سامنے وڈے وڈے شراکت داری دے جیہڑے بیانات نیں، اوہ وی دینے آ۔ اس تضاد نے سوشل میڈیا دے اتے طنز دے اک نویں جیہڑے نا اوہ شکوک و شبہات پیدا کر دتے نیں۔ لکھیا ایہہ جا رہیا اے کہ بھارت ہر بلاک نوں گلے لاندا اے، مگر بیانیہ ہر بلاک واسطے الگ الگ اے۔ گلے لان تے میں اک گل کہواں گی کہ بھارت کوئی سفارتکار اگر آندا نا، ایہناں دا وس نئیں چلدا ایہہ گھروں رشتہ وی دے دین اوہنوں کہ ایہہ لو، ساڈی بچی وی نال لئی جاؤ۔ اینا محبت ہو جاندی اے ایہناں نوں۔ اچھا، فرانسیسی صدر دے دورے دے دوران بھارت دے وچ جیہڑی اوہ AI summit ہوئی اے، مستقبل دی ٹیکنالوجی دے حوالے نال تعاون ودھاؤن دے اتے وعدہ کیتا گیا اے اور بہت ساریاں چیزاں جیہڑیاں ہوندیاں نیں۔ ظاہری گل اے، اک مہمان جاندا کسے جگہ دے اتے تے اوہ اوہناں نوں کوئی گالاں تے نئیں نا کڈھ کے آندا، کوئی گل بات ای کردے کہ آپاں بہتر چلاں گے، اپنے تعلقات اس طرح دے ہون گے۔ لیکن بھارت جیہڑا اے اوہ انی جیہی گل نوں اینا وڈا بنا لیندا اے۔ سپر پاور بننا نا ایہنے وچارے نے۔ ایہہ گل یاد رکھیں ویسے توں، ایہہ بھارت جیہڑا نا، ایہہ کیہڑا دور چلدا پیا؟ 2026 چلدا پیا نا؟ 2026، مطلب آن والے توں 3000 سال تک توں کدی سپر پاور نہیں بن سکدا۔ جا، میں تینوں ایہہ کی کہندے او، انڈیا میں کیا بولتے ہیں اس کو، وہ شراپ، میں تمہیں یہ شراپ دیتی ہوں، جا، اگلے 3000 سال تک توں کدی سپر پاور نہیں بن سکدا۔ اور ایہہ جو چائنا ہے نا، چائنا، ایہہ چائنا دی سمجھ تہانوں نہیں آنی۔ چائنا نوں پاکستان سمجھ سکدا اے۔ ہمارے اور چائنا کے تعلقات کوئی توڑ نہیں سکتا، یہ سمجھ جانا، ٹھیک ہے؟ اسیں لائف پارٹنرز ہاں، اور تم انڈیا آتی جاتی جو ہے نا، سمجھا؟ نہیں، توں سمجھا نہیں۔ ختم کر دے یار، افطاری دی تیاری کریے۔ تہاڈے نال ملاقات ہوئے گی ہن اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اک کم کریو جناب، چینل نوں سبسکرائب کرو، اپنے حلقہ احباب چ شیئر کرو اور کمنٹ وی کریا کرو، لائک we کریا کرو اور اگلے وی لاگ دے وچ ملاقات ہوئے گی۔ اودوں لئی اللہ نگہبان۔